حال چال اے؟ آہو امی، تسی اپنی دھی دی وی کدی سائیڈ لے لیا کرو۔ میں وعلیکم السلام آکھاں، تسی آکھنے توں دکھی بولنی اے۔ دکھی آں تے دکھی بولنا اے۔ آہو، ماں جے انج کرن لگی ٹکوراں تے فیر سساں نے کی کرنیاں؟ دھیاں ماواں دیاں، ماواں نوں اینیاں اینیاں گلاں سناندیاں نیں سوہرے دیاں، تے اگوں ماواں مشورے دیندیاں نیں کہ دھیے انج کریں، اگوں اگوں ٹھوک کے جواب دئیں۔ توں ماں واہ ویکھیں جیہڑی سن کے آہندی، کوئی گل نہیں، میرا جوائی اے، چنگا اے، رشتے نبھاندا اے۔ انج رشتے نبھائی دے نیں؟ راتی کی ہونا سی؟ دو شاپر پھڑے ہتھ چ۔ تے میں کہیا، کی کتھے چلے؟ ناشتہ امی کول ای لے آیا میری کول۔ میں کہیا، اکٹھے بہہ کے آپاں کرنے سی، آ جا توں وی، آپاں اکٹھے بہہ کے کرنے۔ نہ کاہدی سمجھداری ماں ایہدے وچ؟ بڈھی دے کولوں کی ناشتہ کرنا کہ پوری عمر ماں دے کول ای بہہ کے؟ نہ میں کیوں جاندی اوہدی ماں کول بہہ کے ناشتہ؟ میں تاں نہیں کردی۔ گلاں کردے، امی تسی میری ماں جے، اوہدی ماں نہیں جے۔ میں نا سویرے شکایت لائی، میں کہیا کل امی نے نا میں چاہ دتی تے امی آہندے پتر ٹھنڈی چاہ بنا دتی۔ تینوں پتر ای آکھیا نا، فیر کی، دھیاں نوں وی لوکی آکھ لیندے، اگوں مینوں آہندا۔ میں اینا دکھی ماں ہوئی کہ ویکھ لے، ایہہ نہیں سو آکھیا کہ میں امی نوں پچھ لینا وا نا کہ توں کیوں میری بڈھی نوں ٹوکیا۔ تے جیہڑا میرے کمرے چ آیا، اوہدے چ صرف ادھی درجن چھ کیلے۔ میں تے فیر شروع ہو گئی، امی میں فیر دکھی نہیں سی ہونا؟ میں آکھیا، بندیا، آہ کی کیتا ای؟ تے اگوں آہندا، توں کلی جنی کھا لے، توں مینوں نہ دئیں۔ انج بندے آہندے نیں؟ نہ کی گل اے اوہنے نبیڑی امی؟ توں بس مینوں کدی کدی لگدا میری ماں نہیں، اوہدی ماں میں۔ گل نبیڑی اوہنے سگوں۔ میں کہیا، میں نہیں کھاندی۔ فیر نا صبح اٹھیا تے میں کہیا، کتھے چلے؟ ناشتہ امی کول ای لے آیا میری کول۔ میں کہیا، اکٹھے بہہ کے آپاں کرنے سی، آ جا توں وی، آپاں اکٹھے بہہ کے کرنے۔